کوئی نہیں، تواڈے آون دی خبر کوئی نہیں، جدوں خبر کوئی نہیں تے انہاں دے دربار تواڈی قدر بھی کوئی نہیں۔ اس وقت اللہ کریم فرماندا ہے انہاں تا جواب کوئی نہیں دیونا، انہاں دی مثال تا ایویں سمجھ گنو الا کباسط کفیہ للماء، جویں پیاسا بندہ کھوہ تے ٹر ونجے تے کھوہ دے وچ پانی بھی موجود ہوے، کھوہ دے اندر رسی بھی موجود ہوے تے ڈول بھی موجود ہوے، مگر بندہ کھوہ دے کنارے تے کھار کے کھوہ دے من دے اتے کھلو کے آکے یا پانی میرے منہ وچ آ ونجیا، میں ڈاڈھا پیاسا ہی، میں تور شریف تو ٹر کے آیا پیدل، مینوں خشکی ہو گئی ہے تے پیاس ڈاڈھی لگی ہوئی ہے، میری پیاس بجھاویاں، کھوہ تے پانی نو سڑ پیا مریندا ہے، پانی تا چلدا پیا ہے، پانی تا جاری ساری موجود ہے، ترو تازہ پانی موجود ہے، شیریں تے میٹھا پانی موجود ہے، مگر او خیال نہیں پیا کریندا جیڑی چیز دے ذریعے انہوں پانی حاصل ہونا، او بندہ پانی نو ڈائریکٹ سڑ مار کہتا ہے او پانی میرے منہ وچ آ ونجیا۔ اللہ فرماتا ہے ما ہوا ببالغی، اے بندہ قیامت دی صبح تونی اس پانی نو سڑ مرے دارا میں، اس پانی نے سننا بھی کوئی نہیں، اس پانی نے جواب بھی کوئی نہیں دیونا، اس پانی کھوہ وچوں نکل کے دے منہ تک بھی نہیں آونا۔ وما دعاء الکافرین الا فی ضلال، کیویں جواب نہیں دیونا، کیویں دے منہ وچ نہیں آونا۔ اللہ پاک فرماندے نے اے کھوہ دے اتے کھلوتا ہے، رسی دا خیال کوئی نہیں، ڈول تے بوکے دا خیال کوئی نہیں، انجے پانی نو آدھے میرے منہ وچ آون، پانی کدے دے منہ وچ نہیں آندا، حالانکہ پانی تا موجود ہے، ہے بھی ترو تازہ، ہے بھی میٹھا پانی، ہے بھی پاک پانی، لیکن اے دی سندا بھی نہیں، اے دے منہ وچ بھی نہیں آندا۔ اللہ پاک فرماندے نے ایویں کوئی بندہ کسے بزرگ دے کول لگا ونجے، کسے پیر فقیر دے کول لگا ونجے، اتھے ون کے تے انہوں پکارنا شروع کر دے میں، آنکھیں مینوں دھیاں دی ضرورت ہے، مینوں پتر دی ضرورت ہے، میں منت لے کے آئی، میں منوتی لے کے آئی، میں بکرہ گھن کے آئی، میں چھترہ گھن کے آئی، میں وچھا گھن کے آئی، میں کٹا تے ککڑ گھن کے آیا، اہلے ککڑ تے دے پتر، اہلے گڑ دی بھوری تے دے پتران دی جوڑی، جڑے ویلے بندہ انجون کے آوازہ مارے تے انہاں نو پکارے۔ اللہ فرماندا ہے جیویں اس بندے پکارن والے نو اس قبر تو جواب نہیں ملدا، او دی ضرورت پوری نہیں ہوندی، کیوں؟ اس نے کھوہ دے اتے کھلو کے رسی دا خیال نہیں کیتا، بوکے تے ڈول